لوط علیہ السلام دی قوم بندے بندیاں نال بدکاری کرن تے سور بن جان، خنزیر بن جان، باندر بن جان، چیکاں باکاں قوم انہاں دی سنے، جانور انہاں دے جناب پناہ منگدے ہون، درندے انہاں کول دور نسدے ہون، شکلاں تبدیل ہو جان تے ساڈے مسلمان منڈیاں نال نکاح کیتے ہوئے، تسی نہیں ویکھدے سنتے منڈیاں نال نکاح کیتے ہوئے، عورتاں چھڈ کے انہاں خسرے اپنے گھراں چ پائے ہوئے، کلمہ بھی رسول دا پڑھدے نے، امت رسول دی کہاندے نے۔ بابا وارث شاہ فرماؤندا ہے تیریاں ساریاں چھلتراں صاف حسن جدوں چاڑ خراد تے رندے آوے اوکھے ویلے چھڑاوسی کون تینوں میاں وارثا رب دیا بندیا وے اوکھے ویلے چھڑا وسی کون تینوں میاں وارثا رب دیا بندیا وے۔ ایمانداری نال دسو لوط علیہ السلام دی قوم، یہود علیہ السلام دی قوم جڑیاں قوماں غرق ہوئیاں خدا دے غضب تے قہر دا شکار ہوئیاں، انہاں دے عمل ویکھ کے کنی کو ساڑے دل چ نفرت ہوندی ہے، اوندا پتہ بھی ہوندا ہے بھی اے بندہ بد کردار ہے، بے غیرت تے پرلے سرے دا، کنی کو دل چ نفرت ہوندی ہے تے گھن ہوندی ہے تے کنہ بندہ ہوندے کول کنی کترا کے دوروں دی لنگدا ہے تے نفرت کردا ہے اس عمل اتوں بھی یار بڑا پیڑا بڑا کمینہ ہے بڑا کتا بندہ ہے حضور دی۔ اور سرکار صلی اللہ تعالی علیہ وسلم نا اپنے صحابہ پاک دے سامنے فرمایا، حضور فرمایا کردے سن او میرے امتیو قیامت والے دن میں محمد دا سر نیواں نہ کرے نبیاں دے سامنے، نبیاں دے سامنے میرا سر نیواں نہ کرے۔ اللہ اکبر و کبیرہ، کنی کو نفرت ایسا کرنے بھی آ بندہ بدکار ہے، اے منڈیاں نال بدکاری کردے نے، اے ظالم نے جناب منڈیاں دیاں عزتاں برباد کردہ ہے، کنی کو دے ساڑے دل چ نفرت ہوندی ہے تے کنے کو آپا انہوں جناب دور دور ناشنے ہیں، پھر بھی آپا میاں صاحب چوری صاحب فلانا صاحب حاجی صاحب نمازی صاحب یہ صاحب وہ صاحب تے حضور فرمایا جنہیں فاشق دی تعظیم کیتی سلام اچ بھی پہل کیتی نا رب دا عرش ہل جاندہ غضب نہ، ہاں جی جدا اعلانیہ گناہ ہے سارے علاقے نو جاگ نو پتہ ہے، وہ دی تعظیم ادب واسطے گوٹ رہنا، ان دی تعظیم کرنی ادب کرنا لحاظ کرنا، ہمیں سمجھو جنہیں رب دے غضب تے قہر نو نے دعوت دیتی۔ اساں اپنی غیرت رکھنے ہیں، اپنی غیرت سانو کوئی ہمیں نیوی اونچی گال چا کرنے آنے وڈا ریا تو کدرے مار جاؤں مار دیاں گے، ساری زندگی جمنے مرنے سارے ختم ہو گئے دنال چل پران دفع ہو جا، اپنی ذات دی غیرت رکھنے، لیکن خدا واسطے رسول واسطے قرآن واسطے شریعت واسطے دل چ ماسا نفرت نہیں رکھ دے۔ کیوں وقت چھاڑ یارو دا ملو دنال ہے مولوی صاحب تو چھاڑو نو پرا او دا ملو دنال ران دے بس ٹھیک ہے ساڑے نال تے صحیح ہے، ادا مطلب ہے تیرے نال صحیح ہوئے خدا رسول دا دشمن ہوئے تیرا یار ہے۔ تیرے کتے نو وٹا چا مارے کوئی تے تینو چنگا نہیں لگدا، اوے تو ساڑے راکھ میں کتے نو وٹا ماری آئی، ساڑی آج کھوتی ادھر گئی انہوں سوٹا ماری آئی، جا پرا تیرے نال انج کر دیاں گے۔ اچھا کھوتے تے کتے دا ہوئے غیرت چ ضمیر دا مادہ ہوئے اندر غیرت ہوئے ضمیر چ
لیکن خدا رسول دا دشمن ہوئے، قرآن نو رولن والا ہوئے، شریعت دا قاتل ہوئے، نبیان دا دشمن ہوئے، لوط علیہ السلام دی قوم مانگو بغیرت ہوئے، تو تیرا سجنے، تیرا لقمہ، تیرا کھان پین ادھے نال سجن یار بیلیے